اس ٹائم کھلوتے آں جلال پور دے علاقے بھون فاضل دے وچ، بھون 11 تے ہور کیہڑا دسیا جی؟ بھون رتا۔ ٹھیک اے جی، ایہہ اوہ علاقہ اے جتھے دسدے نیں کہ سب توں زیادہ تباہی ہوئی اے، پورے دا پورا پنڈ غرق ہو گیا۔ بھائی منور صاحب نال ولید، کاشف، باقی ساتھی اعظم وغیرہ، ہیرا، ایہہ سارے اسی محلہ اسلام آباد توں اکٹھے ہو کے آئے آں۔ ویڈیو بنان دا مقصد ایہہ وے کہ جس طرح محلے ہجے صرف تعاون کیتا محلہ اسلام آباد نے۔ ہاں جی بھائی منور صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تے ویڈیو بنان دا مقصد ایہہ وے کہ ساریاں نوں ترغیب ہووے، پنڈ آلیاں نوں۔ ویکھو، ایہہ سیلاب ہن جو اسی خبراں چ سنیا پئی پانی لتھ گیا، لیکن اصل کم شروع ہوندا اے پانی لتھن توں بعد لوکاں دی بحالی دا۔ اس جگہ تے جتھے اسی کھلوتے آں اس وقت، ایہہ دسدے نیں کوئی 2.5-3 کروڑ روپے دی کوٹھی سی۔ ایہہ اگر کیمرہ گھما کے وکھایا ساری جگہ دے پلر نیں سامنے بنے۔ تے ایہہ تھلے وی اگے آ کے تہانوں وکھانے آں، دریا برد ہو گئی اے ساری۔ تے ایہہ پورے دا پورا پنڈ جنا وی سی بھون فاضل، ایہہ سارے دا سارا غرق ہو گیا۔ ایہدی دسدے نیں کہ کوئی تقریباً 1500 ایکڑ زمین سی اس پنڈ دی، دریا برد ہو گئی۔ جیہڑی ساری دی ساری دریا برد ہو گئی۔ تے دریا جتھے ہن اسی اس ٹائم دریا دے کنڈھے تے کھلوتے آں۔ ایہہ دریا پہلاں ایتھے نہیں سی آیا، دریا ایتھوں کم از کم وی میرا خیال کوئی 10-15 ایکڑ دور وگدا سی دریا، جیہڑا ہن بالکل نالوں دی کٹائی کر کے لنگھدا پیا تے سارا پنڈ ایہدے وچ غرق ہو گیا۔ جس طرح اگے کہیا کہ سارے لوکاں نوں ترغیب دلان واسطے ایہہ ویڈیو بنائی جا رہی اے کہ زیادہ توں زیادہ ہن ایہہ ساری ٹیم محلہ اسلام آباد دی بھائی منور صاحب دی قیادت چ ایتھے پہنچی اے۔ تے نیکسٹ ایہہ دوسرا چکر اے، اس توں پہلاں وی اک دفعہ جیہڑی اے اپنی مدد آپ دے تحت جنا ہو سکدا، جنا اللہ نے توفیق دتی، اوہ ایتھے آ کے راشن وی تقسیم کیتا گیا، کھانا وی تقسیم کیتا تے بستر، کپڑے وغیرہ۔ ہن وی ایہہ ساری چیزاں بچیاں واسطے وی راشن، کپڑے، بستر، کمبل کچھ اسی رستے چ تقسیم کر کے آئے آں، باقی اسی ایتھے تقسیم کراں گے۔ ایہی دعا اے اللہ پاک قبول فرمائے تے باقی لوکاں نوں وی جیہڑی ایہہ ہمت تے توفیق دیوے کہ اوہ ودھ چڑھ کے تعاون کرن۔ ہجے سیلاب دی تباہ کاریاں جیہڑیاں نیں اوہ ختم نہیں ہوئیاں، اصل کم ہن شروع ہویا تاکہ جیہڑے لوک متاثر نیں اوہناں دی بحالی دا کم کیتا جا سکے۔